پی لو پڑھو اجازت ہے کہ سارے سن لو جو حال رہے سن 2020 دے وچ کرونا دے وچ جا رہے سن 2020 دے وچ کیونکہ سارا سال ہی کرونا دے وچ گزر گیا سارے سن لو جو حال رہے سن 2020 دے وچ کرونا دے وچ جا رہے سن 2020 دے وچ کرونا دے شروع جنگ ہو گئے ساری دنیا والے تنگ ہو گئے مزدور مکمل تنگ ہو گئے باویں شہر کراچی جنگ ہو گئے کئیاں دے بکھے بال رہے سن 2020 دے وچ کرونا دے وچ جا رہے سن 2020 دے وچ نہیں رہیاں اگلیاں او جساں رجب بلال نہیں رہیاں اگلیاں او جساں کدے روندا ہاں کدے میں ہساں دل آتا ہے بالکل نہ رساں سجنا دے بارے کے دساں غیران دے موٹے نال رہے سن 2020 دے وچ کرونا دے وچ جا رہے سن 2020 دے وچ خاص طور تے طلبہ واسطے سٹوڈنٹ پیچھے بیٹھے میرے کہ پہ لگ دے فضول ساڈے بنوا دے بیچارے بنا دے میں جذبات لکھیں پہ لگ دے فضول ساڈے کوئی بدلے حال معمول ساڈے 2020 دے وچ کئیاں اس بیماری نہیں سمجھی ماندی بھی ترجمانی کیتی ہے کہ ذہن تے کیتی تاری نہیں کرونا کوئی بیماری نہیں ذہن تے کیتی تاری نہیں کرونا کوئی بیماری نہیں بالکل ہمت ہاری نہیں یاراں چھڈی یاری نہیں لجپال انہیں لجپال رہے سن 2020 دے وچ کرونا دے وچ جا رہے سن 2020 دے وچ دعا لکھی کرونا واسطے کہ بس اپنا کرم کما مولا سکھی ہر دے مومن سا مولا پورے کر دے ساڑے چاہ مولا اے ویرس مکرو لا مولا دعا مگدے پورا سال رہے سن 2020 دے وچ کرونا دے وچ جا رہے سن 2020 دے وچ آخری شیر زیا خلل سکون چاہ جاندہ ہے کہ دوست بلکہ جڑے کم پڑھ لکھے نہ دے نا کہ فون نہ کرو مطلب کرونا نہ لگا جا او تخیل لائے کے لکھے زیا خلل سکون چاہ جاندہ ہے اے ویرس خون چاہ جاندہ ہے جدہ ڈھیر جنون چاہ جاندہ ہے کہیں دسے خون چاہ جاندہ ہے پہلی ڈر کے کرتے کال رہے سن 2020 دے وچ کرونا دے وچ جا رہے فرماتی سن 2020 دے وچ مارا شبت دی فرمائش زیا خلل سکون چاہ جاندہ ہے کہ ویرس خون چاہ جاندہ ہے جدہ ڈھیر جنون چاہ جاندہ ہے کہیں دسیا خون چاہ جاندہ ہے پہلی ڈر کے کرتے کال رہے سن 2020 دے وچ کرونا دے وچ جا رہے سن 2020 دے وچ مہربانی اگلا شہر ساڑے دوستن گروہ آئے جناب عاجز جٹ صاحب تشریف لائے سے بھرپور تالیاں مہمان شہر جناب عاجز جٹ صاحب مہدی احمد کا بہت شکریہ شبان عاجز صاحب یہاڑی تو تشریف لائے دعا دیکھیے اللہ کے تو نظر کر رہے ہیں بھائی اشبت ڈاکٹر اجاز حاضر توجہ کرنی کہ ربا تیرا لوگ صدائی آکھیں یا دھوم میری ہر سو نکلے نما کافی استعمال کیتا توجہ کرنی ہے جب ہاں کہ ربا تیرا لوگ صدائی آکھیں یا دھوم میری ہر سو نکلے ہر حالت تیرا ذکر کراں یا ہوٹھاں جو خوشبو نکلے انکار پاکیزہ زیادہ سا ہر سال اللہ وہ نکلے پڑا کلمہ طیب یا اللہ بت جا کے میری روح نکلے مہربانی جی ایک اور دعا کہ کوئی دکھ نہیں میں نے اس گل دا عادل صاحب کوئی دکھ نہیں میں نے اس گل دا بھامیں ڈول مطابق نہ ہوا فروخہ ملود کہ کوئی دکھ نہیں میں نے اس گل دا بھامیں ڈھول مطابق نہ ہوا گل گلتے ہاں پھت بہ جاواں میں انج بھی نازک نہ ہوا نہ زیادہ من سچیارہ میں ہو سکتا ہے صادق نہ ہوا میرے اللہ تو محفوظ رکھیں کائنات منافع
منافق نہ ہوا مہربانی جناب مہربانی ساڈے اگلے شاعر مار منظور سیال صاحب ساڈے بہت ہی پرانے ساتھی بڑے اچھے لکھاری دہاڑی تو تشریف لائے مار منظور سیال صاحب تالیاں دی گونج مار منظور سیال صاحب بڑا عمدہ کلام بڑے اچھے انداز سناندے پے ڈاکٹر اجازت کہ یاراں دا مان ہوندے کدے یار نہ غیر نہیں لگدے رشوت کہ یاراں دا مان ہوندے کدے یار نہ غیر نہیں لگدے یار بنا پھل کلیاں دے اکا چنگے شہر نہیں لگدے زیا سجنا دا جے ساتھ ہوئے سارے غیر نہیں لگدے جدا رسے ڈول منی جامن مت بوئتے غیر نہیں لگدے اور میں اپنے اس یاد ہوں اپنے اس دوست ہوں جڑا ہر ساڈے نال ہمیشہ جلے صدیے تشریف لاتا ہے میری مراد مار اجاز عادل صاحب تشریف لاسن بہت عمدہ لکھاری استاد شاعر تالیاں دی گونجت مار اجاز عادل صاحب تشریف لاسن بہت خوب ڈاکٹر اجازت نادر آدیا بھرپور تالیوں توجہ دی ضرورت ڈاکٹر اجازت رجب بلال خان خان قطب الدین خان پٹھان نما خیال کہ زیادہ رونق نہیں چند سورج میں اسمان بیکار ہو جاتا ہے مہربانی کہ زیادہ رونق نہیں چند سورج میں اسمان بیکار ہو جاتا ہے گل رکھیے نا گلدان اندر گلدان بیکار ہو جاتا ہے نت نوے یار بھی چنگے نے انسان بیکار ہو جاتا ہے جنہیں قبلہ روت بدل لیے ایمان بیکار ہو جاتا ہے مہربانی میں ساڑی بزم دے اگلے شاعر ساڑے محسن دوست جیلے بھی سدے بھجدے لگیا میری مراد ساڑے بڑے بھائی جناب رفیق حشمت صاحب تشریف لائے سے بھرپور تالیاں مار رفیق حشمت صاحب منن اللہ حشمت غازی دا کی گل تو مال نہیں سکتا بہت خوب مار رفیق حشمت اپنا کلام پیش کر رہے ہیں ماں صاحب کے اس دل دی دنیا دے اندر کوئی با اختیار نہیں آتی مہربانی کس دل دی دنیا دے اندر کوئی با اختیار نہیں ہوندہ حاکم دل دا جو آکھے انہوں کوئی انکار نہیں ہوندہ تے بھامے نخرے یار ہزار کرے کوئی نخرہ بھار نہیں ہوندہ جڑا رود نہ پاوے پیر دیا سو رب دی یار مہربانی جناب میں دعوت صاحب ساڑے بہت ہی سینئر لکھاری ساڑے دوست ڈاکٹر رجب بلال کھنڈا تشریف لاسن بہت عمدہ کلام لکھ دیں جناب بھاوے رجب بلال تے میں خوبصورت کلام پیش کر رہے ہیں جناب خان رجب بلال کھنڈا صاحب بھرپور تالیاں ندا شکریہ کہ وہ تشریف لائے حشمت بھائی انشاءاللہ ایوادے پہ ایک بزم چلے گا کہ شالا سفر روے جاری سنگتاں دا نہ کہہ دے جامن تھک بیلی مہربانی تھکے بیٹھے میرے سٹوڈنٹ توجہ ہی دے کر لیا کہ شالا سفر روے جاری سنگتاں دا نہ کہہ دے جامن تھک بیلی جی آوے مشکل بیلیاں دے ہر مشکل لمن ڈک بیلی زیا شک نہ کیتا بیلیاں دے آیا ٹائم تا موقع شک بیلی جدہ نٹھے زخم غریبی دے بلیٹ کے ٹور گئے نک بیلی مہربانی جناب میں دعوت
साडे बहुत ही मोहसिन पहली दफा तशरीफ लाया है। मैं अल्फाज नहीं को उन्होंने इस्तकबाल कर सका। मियाँ चन्नू तो तशरीफ लाए साडे अज दे एजाजी मेहमान खान फरूक खान बलोच है तशरीफ लाए से भरपूर तालियां खान फरूक खान बलोच साडे कच्चा खून मियाँ चन्नू तो आने वाले दोस्त उन्होंने बहुत शुक्रिया कि बेली आप कजे बेलियां विच बेलियां दे बड़े मारफी कशमत डॉक्टर इजाजत कि बेली आप कजे बेलियां विच बेलियां दे बड़े ऐब होंदे कई बेली माज गरीब होंदे कई बेली बड़े साहब होंदे विच अरूज दे ज़्याबे बने बैठे जेड़े ऐब होंदे पवे लोड़ जवाब दे वेले तां वो बेली अक्सर गैब होंदे। मेहरबानी हम मैं दावत दे साडे आज दे मेहमान खुसूसी और बहुत सीनियर मोस्ट सीनियर शायर खान कुतुबुद्दीन पठान नानू इजाजत नानू गुलेसा स्टेज दी जीनत बनसन खान कुतुबुद्दीन खान पठान साहब तशरीफ लासन खान कुतुबुद्दीन पठान साहब। कौन सुनता है तेरी कुतुबा तू कहानी छोड़ी। बहुत खूब साडे उस्ताद शायर बड़े सीनियर लिखारी खान कुतुबुद्दीन खान पठान साहब अपना कलाम पेश कर रहे हैं। तबीयत नासाज है बैक कलाम पढ़े अल्लाह उन्हें तबीयत को बेहतर करे। जड़ी शख्सियत को बुलावन जा रहे मेरी महबूब शख्सियत मेरे हीरो 2012 तक तो मैंने शायरी का इल्म ही कोई नहीं शायर भी कोई शायर होनी ये किताबें पढ़ते से बस जिवें 10वीं का निसाब है 12वीं का निसाब लेकिन इन्ना दी संगत च गए इन्ना सानू लफ्ज़ां दा दसा तरीका कि लफ्ज़ कित्थों मिलदे कित्थों कड्ढने किवें परोमणे ते तुहाडे सामने 17 लिख लेने हैं 2-4 सुना दी नजर खूबसूरत कलाम है कि जिस दिन दी ओदी दीद होई कदे होया नहीं बेदीद लिया। मेहरबानी रजब बिलाल खंडा साहब जनाब साडे भाई इजाजत कि जिस दिन दी ओदी दीद होई कदे होया नहीं बेदीद लिया मैथे ओ भी दीद बवैसी जा मैनू पक्की है उम्मीद लिया ओदे बाद गुजारा नहीं होंदा ओनू चाहता हां शदीद ज़िया मेरा सोना रहबर कामिल है ओदी दीद है मेरी दीद ज़िया। एक और दी शान दे विच उन्हां दी अकीदत कि बल्कि सारे शायरां कि अजकल दे शायर अजीबां इजाजत कि अजकल दे शायर अजीबां नूं हथ बन के फरियाद हिन सबक अदब दे बहु वाला कि रखो हर पल याद अनमोल कोहर जिथों लभदे वो हस्ती ज़िया उस्ताद है इकबाल दा रहबर कामिल है ताइयों आई तई जिंदाबाद। मेहरबानी इकबाल दा रहबर कामिल है ताइयों आई तई जिंदाबाद कि सजन साथी बेली हबीबा तो लभदा खान फरूक खान बलोच कि सजन साथी बेली हबीबा तो लभदा या अपने चंगे नसीबा तो लभदा ज़िया लभदे एक और में लभया अदब दा खजाना अदीबा तो लभदा। मेहरबानी जी तालियां दी गूंज इस बज़म दे सदर इस बज़म दे बानी साडे दिलां विच वसदे कोई लफ्ज़ नहीं मेरे कोल उन्हां दी अकीदत जो जिवें लिखदे शायरी उन्हां दी शायरी दा